اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں بہت شکر گزار ہاں کہ ساڈے سارے جیہڑے بچے نیں نا جی، ایہہ پنجابی پڑھن والے۔ ماشاءاللہ۔ سب توں پہلے ایہناں دا شکریہ۔ جیہڑا ہے اوہ اج خواجہ غلام فرید دے حوالے نال اک ایسیاں ایسیاں معلومات اور چیزاں جیہڑیاں نیں سنیاں اور سکھیاں اور عمل کرن گے، جیہڑیاں شاید ایہناں دے ذہن دے وچ یا سلیبس چ پہلے توں موجود نہیں نیں۔ اس توں بعد میں شکر گزار ہاں پنجابی محاذ دے سارے دوستاں دا اور خاص طور تے میاں آصف صاحب، مفتی صاحب اور حسنین بھٹی صاحب تشریف لیائے اور ظاہر بھٹی صاحب، رشید صاحب اور ایہناں دے نال ڈاکٹر سعادت علی ثاقب صاحب بھل بھلا کے آئے۔ حالانکہ ایہناں نوں میں کئی واری دعوت دے چکیا واں اس کالج آن۔ ایہہ میرے کلاس فیلو وی نیں اور ایہناں نے خاص طور تے جیہڑا کم کیتا سی، اوہ سی پنجابی شاعری تے موسیقی دا سمبندھ۔ واہ، واہ، واہ۔ ایہہ ایہناں دا PhD دا تھیسس سی، جیہڑا کہ چھپ چکیا ہے۔ ایہہ آپ موسیقار وی نیں، گلوکار وی نیں اور پروفیسر تے آئے سن، ساری زندگی ایہناں نے پنجابی پڑھائی۔ بہرحال، ایہناں دا وی شکریہ اور ساڈے شعبہ اردو they had doctor Usmani صاحب، جیہڑے کہ بہاولپور دے رہن والے، اوہ ایتھے تشریف فرما نیں۔ منور مقبول عثمانی صاحب سامنے بیٹھے نیں۔ میں ایہناں دا وی شکر گزار ہاں کہ ایہناں نے پورا پروگرام جیہڑا ہے اوہ اٹینڈ کیتا، سنیا۔ اور ساڈے جیہڑے شعبے دے، پنجابی شعبے دے ایتھے تن لوک میرے توں علاوہ موجود نیں، کیونکہ میں وی اوہدا حصہ، ڈاکٹر فوزیہ حنیف اور محمد ہشام تے سدرہ سوزینا۔ ایہناں دا وی شکر گزار ہاں کہ ایہناں نے فوری طور تے چھوٹا جیہا حصہ ہی پروگرام کیتا اور انشاءاللہ پروگرام جاری رہن گے۔ پنجابی اس دھرتی دی زبان ہے تے سب توں پہلے تسی دھرتی دے نال سکیاں ہونا ہے، دھرتی دا حق ادا کرنا ہے۔ دھرتی نال جڑو گے تے تہانوں ایہدے نال محبت پیدا ہوئے گی، ملک نال محبت پیدا ہوئے گی اور ایتھوں دی زبان نال محبت پیدا ہوئے گی۔ لہذا اپنے آل دوالے اور دھرتی نال جڑنا جیہڑا ہے اوہ سب توں اہم ہے۔ اور ساڈے صوفیاں نے ایہو ہی کیتا۔ اوہناں نے اس دور دے وچ، جدوں کہ ایتھے ساری برصغیر چ فارسی زبان ہوندی سی، ہر لکھت پڑھت فارسی چ ہوندی سی، جیویں اج ایتھے اردو اور انگریزی چ ہو رہی ہے، لیکن اوہناں نے لوکاں نال جیہڑی گل کیتی، اوہ پنجابی زبان چ کیتی۔ اور پنجاب دا خطہ تہانوں سب نوں پتہ ہے، دنیا دا ترقی یافتہ خطہ سی۔ یورپ نوں جدوں ہوش نہیں سی، اس توں ہزاراں سال پہلے پنجاب دا خطہ جیہڑا سی، اوہ دنیا چ ترقی یافتہ خطہ سی۔ ایویں تے ایہنوں سونے دی چڑی نہیں سی کہیا جاندا۔ لہذا ایتھوں دی زبان وی ترقی یافتہ سی۔ صرف اینا تسی یاد رکھو کہ جدوں اجے تک شیکسپیئر، جیہڑا کہ انگریزی دا اک وڈا ڈرامہ نگار اور اوہنوں بانیاں چ منیا جاندا ہے انگریزی لٹریچر دے چوں، تے اوہدے اجے ابا جی وی دنیا تے پیدا نہیں سی ہوئے، جدوں ایتھے بابا فرید دا توتی بول رہیا سی۔ واہ۔ کہ بابا فرید 1188 چ پیدا ہوندے اور شیکسپیئر آپ 1440-50 دے نیڑے جا کے۔ تے اس کر کے سانوں اپنی زبان تے، اپنی دھرتی تے فخر ہونا چاہیدا ہے۔ ایہہ دنیا دیاں امیر زباناں دے وچوں اک زبان ہے۔ اور اگر ساڈے صوفی جیہڑے سن، بابا فرید توں خواجہ فرید تک، پوری لڑی ہے 17-18 شاعراں دی، جنہاں دے مقابلے تے دنیا دی کسے زبان دا کوئی شاعر نہیں ہیگا۔ ہر اک دا اپنا مقام ہے۔ سب نے دوجیاں توں ہٹ کے لکھیا ہے۔ ساڈی لوک شاعری جیہڑی ہے پنجابی دی، اوہ صدیاں پرانی۔ اج اسی کہندے ہاں کہ جی نکی نظم فرانس توں آ گئی، علامت نگاری فرانس چوں آ گئی، فلاں چوں آ گئی، تے ساڈی ایتھے بولی تے چھوٹی نظم کیہڑی ہے؟ کمال دیاں اوہدے چیزاں نیں۔ ایہہ سارا کچھ ایتھوں ہویا ہے، جیہڑا کہ باہر گیا اور کل نوں اوہناں نے اوہدے تے کم کیتا، ریسرچ کیتی تے اوہناں دے نال لگ گیا۔ اس کر کے جدوں تک اسی اپنی زبان تے، اپنی دھرتی تے اور اپنے آپ تے، ایہو ہی صوفی کہندے نیں، پہلے اپنے آپ نوں پچھانو۔ جد تک اسی خود تے فخر نہیں کراں گے، اونی دیر تک اسیں نہ دھرتی دے سکے ہو سکنے آں، نہ زبان دے۔ اور ایہہ صوفی مشتاق صاحب تشریف لے آئے نیں، انہاں دا شکریہ۔ لہٰذا صرف اک گل یاد رکھو کہ اگر بابا فرید، شاہ حسین، بلھے شاہ، وارث شاہ، میاں محمد بخش، فضل شاہ اور خواجہ غلام فرید، ایہہ پنجابی کہندے سن اپنی زبان نوں، لہجیاں دا مسئلہ بعد چ بنیا۔ ایہہ بولدے اور لکھدے، پڑھدے پنجابی، سنگدے نہیں سن، شرمندگی محسوس نہیں سن کردے، تے تسیں اسیں کوئی اوہناں توں وڈی شے آں؟ سانوں وی فخر نال اپنی زبان نوں بولنا چاہیدا اے اور لکھنا پڑھنا چاہیدا اے۔ لمی گل میں نہیں کراں گا، بہت ٹائم ہو گیا۔ بچیاں نے، کیونکہ اک مخصوص ٹائم ہوندا اے، ایہناں دیاں بساں وی جانیاں ہوندیاں نیں۔ بہرحال، میں اک واری فیر سارے مہماناں دا جیہڑے تشریف لیائے ساڈے کول، اسلامیہ کالج دے وچ پنجابی غزل دا بانی بابا آدم پیر فضل گجراتی ایتھے پڑھدا رہیا۔ اس حوالے نال کہ اس کالج چ پنجابی نال تعلق رکھن والے یا ادب نال تعلق رکھن والے ناصر کاظمی توں لگ کے کیہڑے کیہڑے لوک پڑھدے رہے، اوہناں دا ذکر فیر تے کدے رکھاں گے۔ تے میں اک واری فیر سب دا بہت شکریہ۔ ایہہ سر تہاڈی نذر۔ سر، تھوڑا سا ذرا ساتھ ہو جائیں۔ سر، سامنے دیکھیے گا۔ کیا بات ہے۔ ادھر۔ گھما رہے ہیں۔ چلو، بہت شکریہ جی۔ لو، آ جاؤ دوست سارے۔ ہاں، آ جاؤ، فوٹو بنوا لئیے۔ آ جاؤ، اپنا۔